وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الغرام بدر الدجى صدر العلا نور الهدى الذي كان نبيا وآدم بين الدين والمعاد وعلى وأزواجه وأصحابه التقى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا جعلنا ما على الأرض زينة لها إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين تو ہے باغ سعادت کی بہار فاطمہ تو ہے باغ سعادت کی بہار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ تو ہے باغ سعادت کی
کی تاجدار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ تو حرم علی اور بیٹی نبی کی تو حرم علی اور بیٹی نبی کی میرے آقا کی تو ہے رازدار فاطمہ میرے آقا کی تو ہے رازدار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار چہرہ نبی کا سرخ ہو جائے چہرہ نبی کا سرخ ہو جائے گر ہو جائے بے قرار فاطمہ گر ہو جائے بے قرار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ حوران جنت تیرے در کی کنی سے حوران جنت تیرے در کی کنی سے تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ اور تیری مثل کوئی کیسے ہو پائے تیری مثل کوئی کیسے ہو پائے جبریل تیرے در کا چوکیدار فاطمہ جبریل تیرے در کا چوکیدار فاطمہ یار ایک مرتبہ گونج باغ پر لو تو ہے باغ سعادت کی بہار فاطمہ تو ہے شرم و حیا کی تاجدار فاطمہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی کرم شفیع معظم نور مجسم حبیب کبریاء مالک ہر دو ثنا شافع روز جزا نور ذات لم یزل احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستوں بزرگوں ساتھیوں اور میری اسلامی ماما پہنامی ماشاءاللہ بیٹھیاں نے سب نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات محترم رب ذوالجلال نے اپنی لاریب کتاب کے اندر ارشاد فرمایا کہ اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِينَةً لَهَا جی آپ کو ذرا سبحان اللہ ایک کسی شاعر دا میں کلام نہیں پڑھیا
کسی شاعر دا میں کوئی جملہ نہیں پڑھیا ہے، او کلام پڑھیا ہے جدے اتے نازل ہویا نا وَدُّحَا دے چہرے والے تھے مازاغ دے کاجل والیا، مکے والیا، سونے مدینے والیا، اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِینَةً لَهَا، فرمایا کہ بے شک جتنیاں بھی تانوں زمین دے اتے چیزاں نظر آ رہی نے، فرمایا پھول بوٹے جھیلاں جھرنے دریا، فرمایا جتنیاں بھی چیزاں تانوں زمین دے اتے نظر آ رہی نے، فرمایا اینا جو بیکار کوئی نہیں، فرمایا اِنَّا جَعَلْنَا مَا عَلَى الْأَرْضِ زِینَةً لَهَا، فرمایا پھول زمین دی زینت، بالکل میرے لفظہ وال غور کرنا ہے، پھول زمین دی زینت، اللہ فرمایا اِنَّا زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِزِینَةٍ الْکَوَاکِبِ، رب ذوالجلال نے فرمایا اے جڑے آسمان دے اتے تانوں تارے چلمل کرتے نظر آ رہے ہیں، فرمایا اگر اے آسمان تے تارے تانوں نظر نہ آندے، آسمان ہوندا پر پھبدا، فرمایا پھول زمین دی زینت، تارے آسمان دی زینت، رب ذوالجلال نے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا، فرمایا مال تے پتر دنیا دی زندگی دی زینت، پھر آنا پھول زمین دی زینت، تارے آسمان دی زینت، مال تے پتر دنیا دی زندگی دی زینت، فرمایا یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد، فرمایا اے آدم دے پترو ہر نماز ویلے زینت اختیار کریا کرو، کی مطلب نماز واسطے لباس ضروری ہے، لباس نماز دی زینت، میں پھر آنا پھول زمین دی زینت، تارے آسمان دی زینت، مال تے پتر دنیا دی زندگی دی زینت، لباس نماز دی زینت، اُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ، فرمایا اسی جنت متقین پیش کران گے، کی پتہ چلیا جنت متقی دی زینت، میں پھر آنا میں تانوں چیک کرنا ہے کہ کیڑا ذوق نال بیٹھا ہے، پھول زمین دی زینت، تارے آسمان دی زینت، مال تے پتر دنیا دی زندگی دی زینت، فرمایا لباس نماز دی زینت، جنت متقی دی زینت، اسی جنت تو چلے جنت تک پہنچے، جدو زمین تو چلے تے جنت تک پہنچے، آواز آئی اسی زمین تو ٹرے تے جنت تک پہنچے، ہن مولا حسن علیہ السلام مجتبہ منبر رسول سے بیٹھے رہے، آپ فرماتے ہیں ایوہ الناس نحنو زین الجناب، اے دنیا دیا زینتاں ویکھن والے ہو، ہمیں دیکھو ہم جنت کی زینت، پھول زمین دی زینت، تارے آسمان دی زینت، مال تے پتر دنیا دی زندگی دی زینت، فرمایا لباس نماز دی زینت، جنت متقی دی زینت، فرمایا نتیجہ کی نکلیا اسی زمین تو ٹورے جنت تک پہنچے، امام حسن مجتبہ علیہ السلام منبر رسول تے بیٹھے، آپ کی فرماتے ہیں ایوہ الناس نحنو زین الجناب، اے دنیا دیا زینتاں دیکھن والے ہو، ہمیں دیکھو ہم جنت کی زینت، حضرات ذی وقار میں جدو جنت سے پہنچیا اللہ دی بار کا چرچ کی تھی، مولا اگر پھول نہ ہوندے زمین پھب دی، اللہ فرمایا نا، میں عرض کی تھی مولا اگر تارے نہ ہوندے اسمان پھب دا، فرمایا نا، فرمایا اگر مال تے پتر نہ ہوندے دنیا دی زندگی نہ پھب دی، فرمایا لباس نہ ہوندا تے نماز نہ پھب دی، جنت نہ ہوندی تے متقی نہ پھب دے، کوئی حرج نہیں، میں قرآن اپنے سیٹے رکھ کے اعلان کرنا وا، اگر علی دی جوڑی نہ ہوندی رب دی جنت ہوندی پر پھب دی نہ، اگر علی دی جوڑی نہ ہوندی پر پھب دی نہ،
آج اس حسی بالا وقار دا ذکر کرنا ہے حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ منجرہ شاکرہ شاہدہ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا رضی اللہ تعالی عنہا حضرت ذی وقار فیصلہ آباد عاشق رسول سائیں سردار فیصلہ آبادی رحمت اللہ تعالی علیہ آپ جدو نبی پاک دی بیٹی دی ادا وال گئے نا کہ آپ دی قلم حرکت چاہی اگر تو آدھا ذوق ہے تو اچھی آگو ذرا سبحان اللہ حضرت ذی وقار سائیں سردار کی فرما رہے دل مصطفیٰ دا چین تے قرار مل کے نبی پاک دی بیٹی دا ذکر کرو اے او ذکر ہے حضرت ذی وقار میری سرکار نے فرمایا اگر کسی میں اپنے بزرگاں کو سنیا ہے اگر کسی دا دنیا دے کوئی کام آر جاوے سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ منجرہ شاکرہ سیدہ فاطمہ زہرا دا بندہ ذکر کرے اللہ پاک خیر فرما چڑھتا ہے انہوں مل کے پرو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار دی بلند آواز آنی چاہی دیئے کون ہے دیوالی کو لو پوچھیا گیا کملی والے بیٹی دا نام فاطمہ کیوں رکھیا جائے میرے نبی پاک نے فرمایا فاطمہ فاطمن چو نکلے آئے فاطمن دا مانا آزاد ہے میری بیٹی آپ بھی دوزوں کو آزاد ہے جرا میری بیٹی نال پیار کرے گا انہوں ہی دوزوں تو آزاد فرما لے گی پھر مل کے آکو دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا شنگار تیرے بیٹے شہید پاک نبی میرے آپ طیبہ بیٹے شہید پاک نبی میرے آپ طیبہ جنت دے حکمران تے سالار فاطمہ جنت دے حکمران تے سالار سائیں سردار اللہ تیری قبر روشن کرے کہندہ ہے ولیاں دی بو ساگائے چوکھٹ بطول دی ولیاں دی بو ساگائے چوکھٹ بطول دی نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ بلند آواز نہ کو نبیاں دے تاجدار دی غمخوار سائیں سردار نے قلم تروڑ کے رکھ دیتا کہندہ سردار جو بھی منگلائی تیرے فاطمہ تو منگ سائیں سردار کی لکھتا ہے سردار جو بھی منگلائی تیرے فاطمہ
تو منگے سردار کل دی بیٹی مختار اے نبی دی بیٹی زہرا حضرات زیوکار سیالکوٹ دا کلندر لاہور دا درویش مصور علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شاناں نے اگر تیرے بابے دی شریعت دیاں بیڑیاں میرے پیرا چنائی ہوندیاں لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کر حضرات زیوکار کون نیندے والی کو نہ پوچھیا گیا حضرات زیوکار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے میں نبی دی بارگاہ جے بیٹھا سا سیدہ طیبہ طاہرہ منشرہ شاکرہ سیدہ پاک پردہ کر کے آ گئیاں نے حضرات زیوکار جرا سے ہاپی آندہ ہے فدا کا امی وابی یا رسول اللہ حضرات زیوکار ابو بکر صدیق اکبر آندے نے فدا کا امی وابی یا رسول اللہ حضرت عمر فاروق فدا کا امی وابی یا رسول اللہ حضرات زیوکار عثمان غنی آندے نے فدا کا امی وابی یا رسول اللہ حضرات زیوکار مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نبی پاک دی بارگاہ جا کے فدا کا امی و ابی یا رسول اللہ طلحہ زبیر حضرات زیوکار بلال حبشی فدا کا امی و ابی یا رسول اللہ حضرات زیوکار نبی پاک دی بیٹی خرامہ دھیرے دھیرے آہستہ آہستہ اللہ دے نبی دی بارگاہ جا رہیاں نے نبی پاک اٹھ کے کھڑے ہو گئے نے بیٹی نو سینے نہ لایا پتہ نہیں سرکار نو اپنی بیٹی نہ کنا پیار آیا حضرات زیوکار عمر فاروق فرمان دینے میں نبی پاک دی بارگاہ چ بیٹھا سا سیدہ پردہ کر کے آ گئیاں نے نبی پاک نے فرمایا فاطمہ سارے جگ دے ماں پہ تیرے با محمد تو قربان فدا کا امی وابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ تیرے محمد تو قربان پر محمد ماں پہ نہیں دیے تیرے تو قربان حضرات زیوکار میری سرکار دی بارگاہ صحابی رسول آگئے زہرہ پاک بطول بھی آگئیاں نے میری سرکار دی بارگاہ زہرہ بطول آندیاں نے سائم چشتی علامہ سائم چشتی البطول دی اندر پہ لکھ دائے آپ فرمان دینے زہرہ بطول ایک دن سرکار دی بارگاہ آگئیاں نے جدو پردہ کر کے آئیاں میری سرکار اٹھ کے کرے ہوگے بیٹی نو سینے نہ لایا نہ پیار پہ کر دینے حضرات زیوکار میری سرکار نے فرمایا ندیے میں تے ہونے واپس آیا ماں میری سرکار دی بارگاہ سیدہ طیبہ طاہرہ زاہدہ منشرہ شاکرہ سیدہ طیبہ آ گئیاں نے حضرات زیوکار محدث دہلوی کی فرمان دینے آپ فرمان دینے آپ کی لکھ دینے آپ فرمان دینے سرکار ایک دن گرمیاں دی دوپہر سرکار زہرہ بطول دے گھر چلے گئے زہرہ بطول پسینے پسینے روٹیاں تندور وچ پئی لا رہی ہے میری سرکار قریب آئے میری سرکار نے فرمایا زہرہ بیٹی زہرہ پیچھے ہو جا آج تیرا با محمد تین روٹی پکا کے دیندہ ہے امام محدث دہلوی فرما دینے لوگوں میری سرکار نے بیٹی نو پیچھے کیتا زہرہ بطول نے اپنے پاپ محمد ید اللہ والے حتہ دی اندر روٹی والا پیرا پھرایا سرکار نے انہوں گول کیتا چھانڈ کے جدو تندور میں چلا چھڑیا حضرات زیوکار لا کے مور واپس آگئے نے حضرات زیوکار نبی پاک جدو واپس آگے زہرہ بطول پردہ کر کے آگئیاں نے نبی پاک دی بیٹی آگے آندیاں نے عرض کر دیا نے بابا جیریاں میں
میں روٹیاں لائیاں سا بابا او تے پک گئیاں نے جڑی تسی لا کے آئے ہو اجے تک نہیں پکی میں جملہ دین لگا میں چیک کرنا جرا توجہ نال بیٹھا ہے حضرت زی وقار میری سرکار نے فرمایا بیٹی زہرا اے تے دنیا دی آگے کاش کدے دوزخ دی بھی آگے آ جاوے اے روٹی پکنی کوئی نہیں انو حد محمد لگ گئے حضرت زی وقار میری سرکار حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی نے آپ فرماندے نے نال تو سنگی نال تو سنگی سنگ نہ کریے کل نو لاج نہ لائے ہو تمہیں تربوز مول نہ خوندے پائیں تور مکے لے جائے ہو پتر کاواں دے پتر ہو کدے ہنس نہیں تھی دے پاویں چنیا تور متوئی چگ چگائے ہو کھورے کھورے کھو نہ مٹھے غوندے وہ میرا کامل باغ تورے سے منا گھر پائے حضرت زی وقار نبی پاک دی بیٹی زہرہ بطول رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی بارگاہ جی بیٹیاں نے حضرت زی وقار کونین دے والی پرسان ہو گئے نے میری سرکار دی اکھاں چو چھم چھم آنسو آگے نے حضرت زی وقار زہرہ بطول دی عمر چھوٹی جی لوگ پتھر مار دے نے میری سرکار لو لوحان ہو گئے نے حضرت زی وقار اماں خدیجہ تم کبرا رضی اللہ تعالیٰ عنہ آپ جدو سرکار نو ملم پہیاں پٹیاں پہیاں لاریاں نے زہرہ بطول چھوٹی جی عمر نے آپ قریب آگے باپ دا خون پہیاں صاف کر دیاں نے خون صاف کر دیاں عرض کر دیاں نے بابا بابا میں رب نالے اپے گل کر لینیا میرے باپ نو لوگ پتھر مار دینے میرے باپ دے ہوتے لوگ ظلم پہ کر دینے ستم پہ کر دینے حضرت زی وقار میری سرکار دی بیٹی نے زہرہ بطول اللہ دی بارگاہ عرض کی تھی مولا تینو اس زہرہ بطول دے حتاں دا واسطائی انہا لوگاں نو ہدایت دے دے حضرت زی وقار میری سرکار دی بیٹی دعاواں پہ کر دیئے لوگ میری سرکار نو پتھر پہ مارے نے میری سرکار دعاواں دے رہے نے وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا کسر وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا کسر کوئی ہلاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو شرافت ہو میرا
بڑا ذوق ہے تمہیں ہاتھوں بند بلند کر کے نبی پاک دی ثنا خان تسی بھی بن جاؤ ایسا ہاتھ لہرا کے کوئی ہلاؤ ماشاءاللہ اللہ تواڈے ذوق نو سلامت رکھے ہاتھ بلند کر کے آکھو کوئی ہلاؤ مثال ایسی شرافت ہو تو ایسی ہو شرافت ہو تو ایسی ہو فخر مجرم کو ملتی ہے پناہیں بھی جزائیں بھی فخر مجرم کو ملتی ہے پناہیں بھی جزائیں بھی مدینے میں جو لگتی ہے عدالت ہو تو ایسی ہو عدالت ہو تو ایسی ہو مدینے میں جو لگتی ہے عدالت ہو تو ایسی ہو عدالت ہو تو ایسی حضرات زیمکار میری سرکار دی بارگاہ حضرت مولا علی شیر خدا ایک کوئی روایت پڑھ کے میں اپنی گفتگو نو سمیٹنا حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم میری سرکار دی بارگاہ جے بیٹھے نے میری سرکار نے فرمایا یا علی حضرت سلمان فارسی اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام دا واقعہ نبی پاک نے فرمایا یا علی میں تینوں اللہ دے نبی سلیمان علیہ السلام دا واقعہ سناوا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے اپنی بچی دی شادی کی تھی فرمانے بڑائی جہیز عطا فرمایا بڑائی جہیز عطا فرمایا حضرات زیوکار اللہ دے نبی بیان فرما رہے علی پاک نبی پاک دی بارگاہ چھوڑ کے کھڑے آگے بڑے پریشان ہو گئے سیدہ زہرا بطول نے فرمایا علی تسی پریشان پہ لگ دے ہو حضرات زیوکار علی پاک نے فرمایا زہرا آج میں نبی پاک دی بارگاہ جی بیٹھا سا نبی پاک نے فرمایا یا علی حضرت سلیمان علیہ السلام دی بیٹی دی شادی ہوئی آپ نے اللہ دے نبی نے بڑا جہیز تے بڑا سامان اپنی بیٹی نو عطا فرمایا علی پاک انہی گل کر کے آرام پہ کر دینے اکھ لگ گئی آپ کی ویندے نے جنتیاں گلیاں لے جنت بازار نظر آ رہے نے آپ نے ایک تخت ویکھیا اس تخت اتے زہرا بطول بیٹھیاں ہوئیاں نے حضرات زیوکار ہن بیبیاں دی لین لگی ہوئی ہے ایک بی بی تحفہ دین دیئے چلی جان دیئے دوسری بی بی تحفہ دین دیئے چلی جان دیئے تیسری بی بی تحفہ دین دیئے چلی جان دیئے علی پاک سارا منظر پہ ویخ دینے حضرات زیوکار پنجویں بی بی تحفہ دین دی چلی جان دیئے حضرات زیوکار اللہ دے نبی سلیمان علیہ السلام دی بیٹی آپ لین وچ لگ دی جدو واریاں دی تھکا وجدہ پیچھے چلیاں جان دیاں نے پھر لین وچ لگ دیاں نے تھکا وجدہ پیچھے چلیاں جان دیاں نے علی پاک دی آنکھ کھول گئی زہرا بطول نے مسکرا کے فرمایا علی تسی جرا منظر پہ ویکھتے ہو بالکل ٹھیک ہے حضرات زیوکار علی پاک مسکرا پہ ادھی تشریح بیان کرو زہرا بطول آندی ہے یا علی او جری بی بی لین وچ لگ دی سی تھکا وجدہ سی پیچھے چلی جان دی سی او اللہ دے نبی سلیمان علیہ السلام دی بیٹی سی
اللہ دے نبی سلیمان نے بڑا جہیز عطا فرمایا، بڑے پیسے عطا فرمائے، بڑا سر و سامان عطا فرمایا۔ حضرت زیوہ کار علی پاک نے مسکرا کے فرمایا زہرا میں اپنے مقدرات ناز پیا کرنا وا، اللہ نے مینوں اوش بیٹی او بیوی عطا فرمائی ہے جیری آپ بھی پاک آپ بھی پاک جیری آپ رحمت جدے ویرے آئیے رحمت للعالمین۔ حضرت زیوہ کار علی پاک مسکرا پہ، حضرت زیوہ کار علی پاک بارگاہ دے نبی پاک دی بارگاہ جا کے عرض کر دے سونے اللہ دے نبی سلیمان دی بیٹی نو تکے واجدے سن پیچھے چلے جاندے سن، جدوں پھر تکے واجدے پیچھے چلیاں جاندیاں سن، نبی پاک نے فرمایا یا علی، اللہ نے فرمایا ہے سانو مال تے پتر، المال والبنون زینۃ الحیات الدنیا۔ حضرت زیوہ کار رب ذوالجلال نے قرآن کے اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ پاک نے ایویں دا زہرا بتوں پاک کیتا ہے۔ اج ساڈیاں عورتاں دے گھر کوئی بچہ بچی پیدا ہو جاوے تے 40 دن پلیت رہندیاں نے، قرآن پاک نو نہیں چھو سکدیاں، نماز نہیں پڑھ سکدیاں۔ حضرت زیوہ کار زہرا بتوں نے حسن پاک نو ظہر ٹائم جنم دیتا ہے، اثر ٹائم مصلی تے آپ بھی تے حسن پاک بھی، ماں بھی مصلی تے وے، پتر بھی مصلی تے وے۔ میں لوگاں نو دسنا چاہنا وا لوگوں، امام حسین علیہ السلام نے کربلا دی سرزمین تے تینوں مینوں یہی درس عطا فرمایا۔ کی درس ہے؟ حضرت زیوہ کار کا حسین نے فرمایا لوگوں اے ویکھ لو میرا وجود ویکھ لو، تیرا نال چھنی چھنی ہے، خون پہ پھوارے پہ نکل دینے۔ حضرت زیوہ کار کا حسین نے مسلے دے کھلو کے نماز نو ادا کر کے لوکاں نو دسیاں، فرمایا لوگوں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب ذوالجلال نے فرمایا لوگوں تواڈا خون خور ہے، میری نبی پاک دی آل دا خون خور ہے۔ حضرت زیوہ کار نبی پاک نے فرمایا لحم کا لحمی جسم کا جسمی، فرق نہیں ماں بین پیا۔ حضرت زیوہ کار نبی پاک نے فرمایا علی تیرا خون میرا خون، تیرا گوشت میرا گوشت۔ حضرت زیوہ کار تم میری جان میں تیری جان۔ نبی پاک نے فرمایا انا فاطمہ تم بضعۃ منی۔ نبی پاک نے فرمایا زہرا تسی بھی نبی دا جگر دا ٹکڑا ہو، تسی بھی نبی دا خون۔ حضرت زیوہ کار نبی پاک نے فرمایا الحسن منی والحسین منی سید شباب اہل الجنہ۔ میری سرکار نے فرمایا میرے دوویں شہزادے آقا حسن تے حسین جنتی نوجوانہ دے سردار نے۔ حضرت زیوہ کار میں اپنی گفتگو نو سمیٹنے لگا وا، میری سرکار نے فرمایا جنتی نوجوانہ دے سردار کون؟ حسین۔ کون حسین؟ میم جانے این جانے لین جانے تے حسین جانے، بولو میم جانے این جانے لین جانے تے حسین جانے، بولو میم جانے۔ سرکار نے فرمایا جنوں دنیا
دنیا تے کوئی تھور پہ جاوے نا تے میری آل دا ذکر کریا جے اللہ سارے غم مصیبتاں پریشانیاں دور فرما چھڑے گا ہن ہاتھ چوک کے ایتھے ہاتھ رکھ کے تے آقا حسین دا ذکر کرنا ہے میم جانے این جانے لین جانے تے حسین جانے بولو میم جانے این جانے لین جانے تے حسین جانے ہوئے جگتے جی سو سوکھے جی سو تی حشر دے نائے اوکھے تھی سو جگتے جی سو سوکھے جی سو تی حشر دے نائے اوکھے تھی سو کیونکہ خلد جانے حسنین جانے لین جانے تے حسین جانے بولو میم جانے این جانے لین جانے تے حسین جانے وہ رزق منگنائی یا مال منگنائی خالی جولی دے وچ لال منگنائی کرنا یا اللہ جڑے بے اولاد آئے نے آقا حسین دا صدقہ پنج تن پاک دا نبی دی آل دا صدقہ انہاں نو اولاد نرینہ عطا فرما تے جڑے بے روزگار آئے نے اللہ پاک انہاں نو اچھا تو اچھا بہتر رزق یا اللہ عطا فرما اور جڑے مشکل والے آئے نے مصیبتاں والے آئے نے پریشانیاں والے آئے نے اللہ پاک سب دیاں مشکلاں مصیبتاں پریشانیاں نو دور فرمائے ایک کوئی بس یہی میرا جملہ ہے آخری ہے مل کے پالو تو زیادہ زور دا مزہ آئے گا کیوں اے او ذکر ہے جدے بارے اللہ دے محبوب نے فرمایا الحسن منی والحسین منی حسن بھی میرے بچوں میں حسین بھی میرے بچوں میں تے اگر نبی دا جگر دا ٹکرا اسی او دا ذکر کرانگے تے اللہ دا محبوب کننا کو راضی ہوگا ایدی دلیل میں قرآن چیتا سما اللہ فرماندہ ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اے لوگو اللہ تے اللہ دے محبوب دی آل نو راضی کر لو جو منگو گے اللہ تو آنو ہی دنیا تے راضی کر تے کرو گے ذکر رزق منگنائی یا مال منگنائی خالی جولی دے وچ دال منگنائی رزق منگنائی یا مال منگنائی خالی جولی دے وچ لال منگنائی کیونکہ ول سخی دی نا لین جانے تے حسین جانے کیونکہ ول سخی دی نا لین جانے تے حسین جانے بولو میم جانے این جانے لین جانے تے حسین جانے میم جانے این جانے لین جانے تے حسین جانے ماشاءاللہ اللہ پاک تواڈے صاحب دے ذوق نو اللہ پاک سلامت رکھے جیرا میں وعدہ کیتا سی اس وعدے دے بالکل وقت قریب ہے پہلے عید دی نماز دا طریقہ ذہن چ بٹھا لو اس بعد جماعت پورے 5 منٹاں تے کھڑی ہو جانے اج ٹائم ہے 5 منٹ دا ماقع اعلان ساڈا 7:30 دا ہی تے میں وعدہ کیتا سی پورے 5 منٹاں تے جماعت کھڑی ہو جانی اج جڑے 2-3 منٹ وچ ہیں نے تے ماشاءاللہ جی ہون تے انہوں نے اجازت دیتی ہے ساڑھے آئی صاحب نے چلو 10 منٹ نا اے ساڑھے دوست بیٹھے 2-3 انہوں نے آکیا سی سرنگی والا واقعہ سنا دیا اگر تو اڈا ذوق ہے سرنگی سننا چاہتے ہو اچھا کو ذرا سبحان اللہ پہلے طریقہ میں عید دا 10 دفعہ پھیر کے وہ وقت پہ شاٹ رہے ہیں مختصر دا طریقہ ہے 2 رکعت نماز عید الفطر یہ ذرا بیس کٹا دیں 2 رکعت نماز عید الفطر واجب زائد 6 تکبیران دے واجب زائد 6 تکبیران دے منہ قبلہ شریف پیچھے اسمام دے اللہ اکبر امام صاحب سے مقتدی اللہ اکبر کہہ کے ہاتھ بن لائیں گے جدو ہاتھ بنے جان گے امام صاحب سنا پڑے گا جنہیں پیچھے مقتدی نہیں وہ بھی سنا پڑھیں گے
اس تو بعد امام صاحب ثنا پڑھ کے تے اللہ اکبر کہہ کے ہاتھ چھڈ دینے، پھر اللہ اکبر کہہ کے ہاتھ چھڈ دینے، پھر اللہ اکبر کہہ کے تے ہاتھ بن لینے نے۔ اے طریقہ ہے۔ سورہ فاتحہ امام صاحب پڑھن گے، نال کوئی سورت ملائی جائے گی، پھر رکوع سجود ہوئے گا، پھر دوسری رکعت واسطے امام صاحب کھڑے ہوں گے۔ جدو امام صاحب کھڑے ہوں گے سب تو پہلے امام صاحب سورہ فاتحہ دی تلاوت کرن گے، کوئی سورت ملا کے، جدو امام صاحب اللہ اکبر کہنا رکوع چ نہیں جانا، اللہ اکبر کہہ کے ہاتھ چھڈ دینے، اللہ اکبر کہہ کے ہاتھ چھڈ دینے، اللہ اکبر کہہ کے ہاتھ چھڈ دینے، 3 سائے تکبیراں مکمل، چوتھی تکبیر چ اللہ اکبر کہہ کے تے رکوع چ چلیا جانا۔ سمجھ سارے نو آ گئی ہے، بالکل سادہ دا، باقی اس نہیں رکوع سجود تشہد درود شریف سلام۔ اچھا سرنگی والا واقعہ بالکل میں 10 منٹ دے اندر 10 منٹ ہے نہیں 10 منٹ دے اندر سمیٹن لگا۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سرجی رحمت اللہ تعالی علیہ، چشتیاں دا امام، زہد الانبیاء، آپ ٹوڑے ٹوڑے جنہوں حضور داتا گنج بخش علی اجمیری رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ چاہے نا تے اللہ والے نے سانو دسے آوے اگر کسے اللہ والے دے مزار تے جانا تے قدمے والی پاسی آیا جے، قدمہ والے پاسے جو منگو گے رب تو انہوں عطا فرما چھاڑے۔ آج بھی تُساں لیکے ہوئے گا حضور داتا گنج بخش علی اجمیری 1000 سال تو بھی آپ دا عرص مبارک گزر گئے نے تے آتے قدمہ والے پاسے سامنے ایک حجرہ بنے آئے، حجرہ اعتقاب، اس حجرے دے اندر حضرت خواجہ معین الدین چشتی، چشتیاں دا امام، زہد الانبیاء، آپ نے 21 دن یا 40 دن اعتقاف کیتا، جن چیلا کہندے ہو 21 دن یا 40 دن، آپ نے جدو 40 دن پورے کیتے نا تے حضور داتا گنج بخش علی اجمیری دینا قدمہ والے پاسے آکے کی پڑھ دینے، گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملہ را رہنما۔ جڑا حضور داتا گنج بخش علی اجمیری دے مزار شریف کے اندر داخل ہوئیے تے باہر لکھیا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملہ را رہنما۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دے لفظ جو زبان چو نکل آئے اللہ نے وہ پورے فرما چھوڑے، وہ آپ دے مزار تے لکھیا گیا۔ آپ ٹورے ٹورے جا رہے تھے، داتا گنج بخش علی اجمیری آپ نے نا اپنا چہرہ وکھایا، خواجہ معین الدین چشتی نے کہا تہاڈی ڈیوٹی لگ گئی، ہندوستان چلے جاؤ، تانوں ہندوستان دا کتب بنا چھڈیا، بالکل اختصار نال مختصر کر کے کتب بنا چھڈیا۔ ہن آپ نال ٹورے جا رہے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکی سارا پیر کامل کاملہ را رہنما۔ پڑھے دے جا رہے تھے، جدوں آئے نا ہندوستان تے اوتھے سارے ہندو بت دی پوجا پہ کر دیں، ٹھول ٹمکے تے ٹھولکیاں ساز و ساز اپنی وہ جیسا عبادت کر دیں وہ پہ کر دیں۔ ہن حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آپ جدوں ہندوستان دی سرزمین تے آئے نا اوتھے ایک پرتھوی راج چوہان آپ دے جڑے غلام سن او گھوڑے پہ بن دے سن، اب بگیاں جڑے گھوڑے او پہ بن دے سن، بن دے نا بابا جی اوتھے بہ گئے اور پرتھوی راج چوہان دے غلاماں نے آکھیا بابا جی ایتھوں اٹھ جاؤ، اے ساڈے گھوڑیاں دی گدیاں دی آرام گاہ ہے، ایتھے انہاں نے بہنا ہے آرام کرنا ہے۔ ہن بابا جی نالے اس طرح اٹھ دے نے تے نالے کی آندے نے آسی اٹھ جانے ہیں اے ستے ہی رہن گے، اللہ علیہ سن جو آندے سن وہ اللہ پورا فرما چھاڑا۔ ہن بابا جی اٹھے دے گھوڑے ساری رات بھی دن بھی اگلا دن بھی آگا اٹھاندے رہے، گھوڑے نہ اٹھن، غلام کے پرتھوی راج چوہان دی بارگاہ چاہندے نے کہ سردار گھوڑے نہیں پہ اٹھتے، 2 دن گزر گئے، تیسرا دن بھی آ گیا گھوڑے نہیں اٹھتے، آکھیا ہویا کہ آکھیا ایک بابا بیٹھا سی کیا سی انہوں آکھیا بابا جی اتھوں اٹھو اتھے ساڈے گھوڑیاں دی آرام گاہ اتھے لیٹنا انہوں نے، بابا جی نے آکھیا اسی اٹھ جانے تے گھوڑے ستے ہی رہے۔ بابا جی جدو اٹھ کے چلے گئے کہ آپ دے غلاماں نے کہ وہ بابا جی انہوں لبو، لب دے آپ جدو دریا دے قریب آئے نا، آنا ساگر دریا دے قریب تے ویکھیا بابا جی وضو پہ کر دیں، پرتھوی راج چوہان قریب آ گیا، آکھیا بابا جی ساڈے گھوڑے نہیں اٹھ دے کی دم کیتا جے؟ آکھیا اساں تے کچھ نہیں کیتا، تسی سانو اٹھایا سی وہ بیٹھے نے۔ آکھیا بابا جی تسی اٹھا دو، اسی کام کاج کرنے بچیاں دی محنت کرنی۔ اچھا جا کے اشارہ کیتا اٹھ پو ہن، تسی بھی بول پو،
ماشاءاللہ روزے دے ننگ کے نے عبادتہ اسی ذکر بھی بڑا کیتا قرآن دی تلاوت بھی پورا مہینہ کیتی ہے تے ماشاءاللہ اے سبحان اللہ کہنا بندہ مردہ نہیں سبحان اللہ ایک بنا بندہ کہنا جنت ایک بوٹا لگ جاندہ ہن بابا جی آگے اٹھ پو بھائی ہن گدے اٹھ پے انہیں پریتھوی راجوان پریشان ہو گیا بڑی گل ہے انہیں نا ایسا پرواز کی تھی تے مٹھی بند کی تھی حضور خواجہ معین الدین چشتی اجمیری دے نا سامنے اپنی تلینو کی تاکہ بابا جی دسو تسی بڑے اللہ والے ہو دسو میری مٹھی چ کی ہے تے بابا جی نے اکھ بند کر کے آکھیا گنگا چمنا دی تو ریت اج بھری وہ جڑے لوگ آندے نے نبی نے پچھلی دیوار دا علم نہیں میں کہا نبی نہیں نبی دی آل ہے اگر نبی دی آل دی شان ہے آقا دا عالم کی ہوئے گا آقا دا عالم کی ہوئے گا من ایسا انہوں نے جو مٹھی کھولی تے واقعی گمنا چمنا دی ریت مٹھی چو تے حضور خواجہ معین الدین چشتی فرماندے نے تیری اوقات مٹی تک سی تو اتھو تک ہی رہنا آپ نے نا خواجہ معین الدین چشتی نے ایسے کر کے نا ہاتھ دی پرواز کی دی سامنے لے آئے میں تو آٹا ذوق چیک کر رکھا آپ نے مٹھی ایسا نہ باندھ کی تھی کہ اگر تمہیں بڑا پرواز ہے نا 10 میری مٹھی چکی اکھاں پریتھوی راہ چوان اکھاں بند کر کے بڑی پرواز کی تھی ہار گیا پسینے چھوٹ پہ اندر بابا جی بڑی پرواز کی تھی یہ پتہ نہیں کی لے کے آئے ہو مٹھی کھولی خواجہ معین الدین چشتی نے وچ پھول گلاب دا آکھیا جاننا کتھوں لے کے آیا آکھیا بابا جی نہیں فرمایا اوتھوں لے کے آیا جتے تو جا ہی نہیں سکتا فرمایا جنت جو لے کے آیا ماں قدمی ڈگ پیا بابا جی کلمہ پڑھاؤ مسلمان کیتا اچھا آپ نا فجر دی نماز پڑھ کے نا تے ہندوال ویندے نے میں اپنے وال بلانا آندے نہیں کلمہ کیویں پڑھاواں کلمہ کیویں پڑھاواں ہن آپ نا ویندے نے کردے کی نے جاندے کدھر نے بابا جی نے ویکھیا کہ ہندو مندر وچ جا کے نا ڈھولکیاں تے باجے تے سرنگیاں وجا کے عبادت کردے نے بابا جی نے کہ انہاں نوں سرنگی نال بڑا ہی پیار ہے تے آپ نے نا اپنی ککھاں دی کلی چ بیٹھ کے نا لکڑی لے کے نا اودے چ لوہے دیاں تاراں پرو کے نا تے آپ نے ایک نواں ہی ساز بنایا سر انگی فرنگ آسیہ چو لکھیا سر انگی اے سر گول ہے انہوں سر آخ دیں انگی اے جرا وجود ہے پیرا تک سر انگی اے وجود ہے بابا جی ہاں تسی ویکھیا ہوگا بچپن چے کوئی بزرگ منگن والے ہاں تو ادو پھڑیاں ہوندیاں سن سرنگیاں وجاندے اگوں انہاں دا چہرہ گول ہوندا سی پچھوں ایچرا لمبی ہوندی سی او بابا جی نے بنا لی لوہے دیاں تاراں پرولیاں بابا جی نے فجر دی نماز پڑھی جدھروں ہندو گزرتے سن اپنے مندر وار جاندے سن بابا جی نے ککھاں دی کلی پا کے سامنے بہ گئے تے نالے سرنگی وجاندے نے جیسنا بابا جی نے وجائی سی اگر میں بھی وجا کے تانوں دساں ذوق ہے تے انج نے یوچی آکو دا حضرات عظیم مکان بابا جی سرنگی وجا رہے نے حضرات عظیم مکان بابا جی سرنگی وجانے جیڑا ہندو کولوں دی گزردا ہے بابے دی سرنگی سن دے لاگے بہ جاندا ہے حضرات عظیم مکان ہندو جیڑا کولوں دی گزردا بابے دی سرنگی سن دے اوتے بہ جاندا ہے ہن ایک دیاڑا گزر گیا دوسرا دیاڑا تیسرا دیاڑا حضرات عظیم مکان بابا جی سرنگی وجا رہے سرنگی وجاندیاں ایک دن گزریا بابا جی اپنی سرنگی دے اندر اپنی کوٹھی دے اندروں باہر نہیں آ رہے اپنے خجرے چوں باہر نہیں آ رہے ہن یہودیاں دیاں ہندوؤں دیاں کی تاراں لگ گئیاں اکٹھے ہو گئے ہجوم لگ گئیاں ہن بابا جیاں دا دروازہ کھڑکا رہے ہیں بابا جی اسی سرنگی سنن واسطے آئے ہیں فرمایا بابا جی اج باہر نہیں آنا فرمایا اج میں باہر نہیں آنا کیوں باہر نہیں آنا آخیا اگر ایک شرط تواڈے نال لانا چاہنا وا انہاں نے عرض کیتی ہندوؤں نے عرض کیتی بابا جی او کی شرط ہے آخیا جویں میں آکھاں گا اوویں کرنا پوے
حضرات زیوکار بابا جی نے آکھیا جویں میں آکھاں گا اوویں تانوں کرنا پوے گا ہن بابا جی نے ہندوؤں دے نال شرط لا لئی آپ باہر آئے آکھیا آنا ساگر دریا تے میرے نال چلو حضرات زیوکار بابا جی آنا ساگر دریا تے لے کے سارے ہندوؤں دیاں گتاراں بن گئیاں نے میرے سرکار بابا جی خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی نے آپ نے فرمایا جویں میں کراں گا اوویں کریاں جے ہن بابا جی آنا ساگر دریا تے وضو پہ کر دینے ہندو ویکھ کے وضو پہ کر دینے حضرات زیوکار بابا جی نے وضو مکمل کیتا ہندوؤں نے بھی وضو مکمل کیتا ہن بابا جی نے مسلح بچا لیا جدوں مسلح بچایا ہندوؤں نے بھی اپنے اپنے مسلح بچا لے جدوں مسلح بچائے ہن بابا جی ایک صدا بلند ہوئی وہ بھی میں صدا بلند کر کے دسن لگا حضرات زیوکار بابا جی نے صدا بلند کی تھی اللہ بابا جی نے اللہ اکبر کہہ دی صدا بلند کی تھی پیچھے ہندوؤں نے اللہ اکبر کہہ کے ہاتھ بننے بابا جی نے سنا پڑھی جدو سنا پڑھ کے سورت فاتحہ کوئی سورت ملا کے بابا جی رکوع تے سجود وچ چلے گئے حضرات زیوکار جدو سجدے دی حالت وچ بابا جی چلے گئے نے ہن ہندو سجدے وچ چلے گئے نے ہن ہندوؤں دا کی کیفیت کی منظر ہے ہن ہندو وچ ایک دوروں دراز ایک ہندو بولیا بابا اگر ایتھے تو سرنگی بجاویں چاسی آ جاویں مزہ آ جاویں حضرات زیوکار حضرت خواجہ معین الدین چشتی سجدے وچ اللہ دی بارگاہ وچ عرض پہ کر دینے مولا ایتھوں تک لے آنا چشتی دا کم سی اگے تو جانے یا اے ایتھوں تک لے آنا چشتی امام دا کام سی خواجہ معین الدین چشتی دا کام سی اگے تو جانے تے اے جانے حضرات زیوکار ایک دوروں پچھوں سجدے وچوں ایک ہندو نے سر چکیا ہن کی آندا بابا اگر ایتھے سرنگی وجا میں مزہ آ جاویں حضرات زیوکار بابا جی تشہد وچ بیٹھے جدوں دو رکعتاں مکمل کیتیاں سلام پھیریا بابا جی نے سلام پھیر کے جدوں بابا جی سامنے چہرہ ہندوؤں دے سامنے کیتا ہن ہندوؤں دی دل دی کیفیت بدل گئی آپ نے ہندوؤں نے عرض کی تھی بابا نماز دا بڑا چس آئی ہے بڑی لذت آئی ہے کدی ایتھے تسی سرنگی وجا دو ہن میں تانوں چیک کرنا کیمرے والا بھائی کیمرہ گھمانا ہے سارے نو ایکشن لے کے ری ایکشن کرنا ہے حضرات زیوکار بابا جی سرنگی لے کے بیٹھ گئے نے آپ کی فرمانے نے ہندوؤں دی دل دی دنیا بدل گئی ہندو آندے نے بابا تیری سر دے وچ بڑائی سواں دے کدی او لفظ اپنی زبان تے لے آؤ بابا جی خواجہ معین الدین چشتی کی پڑھتے نے تسی بھی پڑھو لا الہ یار ہاتھ چک کے بلند کر کے بالکل ٹائم بھی مک گیا وے ہاتھ چکو لا الہ الا اللہ لا الہ الا اللہ پار والے نوی دعوت پار والے بھی ہاتھ چک کے اللہ دا ذکر کر لو لا الہ الا اللہ زیوکار بابا جی نے کلمہ پڑھا کے سارے ہندوؤں نو مسلمان کر چڑیا ساڈے بابیاں دیاں سرنگیاں دے کمال میں کو آپ نے کنے بھی دعوت دیتی ہے سارے ہندو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے بابا جی نے کسے نو گوشت کتب بنا چڑیا کسے نو کچھ بنا چڑیا حضرات زیوکار ساڈے اللہ والے یا قرآن پڑھ دے نے یا قرآن و حدیث دا سبق دے رہے نے میں ایک کوئی میاں صاحب دا کلام پڑھ کے اپنی گفتگو نو سمیٹنا وا میاں صاحب فرمان دے نے آل اولا دے تیری دا منگتا تے خیرج پاؤ میں کنگال سیانی خیرج
خیرج پا خیرج پا محمد تائی صدقہ شاہ جیلا اللہ پاک میرا آنا جانا سنانا سارے اللہ پاک اپنی پاک بارگاہ دے اندر قبول و منظور فرمائے